جی، ساڈے کول اج دے مہمان پنجابی ادب دا بہت ہی خوبصورت ناں، پنجابی ادب دے بہت ہی خوبصورت لکھاری، کسے تعارف دے محتاج نہیں۔ خوشبوئے طیر، پنجابی ادبی شاعر سرفراز احمد آفتاب صاحب۔ بھائی ہوراں دا جھنگ ادبی رنگ تے موسٹ welcome ہو گیا جی۔ سر بسم اللہ، جی آیاں نوں۔ جی سر آفتاب صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حکم ہے میرے چھوٹے عزیز قمر عباس امن ہوراں دا جی۔ جی جی۔ قمر بھائی، ناہی نبھدی وعدیاں تیریاں نوں، تاں ہی لاڈ دا ناں دے چھڈیا۔ اوئے ہوئے۔ سر دتیاں پچناں توں سانوں، سر صدقہ تاں دے چھڈیا۔ تے لکھ اکھرن آفتاب گناہ جاتا ہے، دل تینوں جاں دے چھڈیا۔ تینوں شوق آہی سینہ چیرن دا، میں سانگ نوں ہاں دے چھڈیا۔ کیا بات ہے آفتاب صاحب۔ انج سنگت دی قائم مثال کراں اے۔ جی۔ ساتھوں کہیں دی ودھ نہ ہووے۔ جی۔ کٹھے روح چا کریے ہک بت اچ، متاں تڑپھن پدھ نہ ہووے۔ آفتاب ویراگ دا گلدستہ رہوے ثابت ادھ نہ ہووے۔ بھاویں دسݨ نوں ہوون دو قبراں، پر وچلی کدھ نہ ہووے۔ کیا بات ہے، کیا بات ہے، بہت خوبصورت۔ کہیں حال اچ حکم تہاڈے تے، جی جی۔ میرے منہ وچوں نکلی ناں نہیں۔ کیا بات ہے۔ تیری دید دے باجھ چن ڈھولا، مجبور دا ٹھردا ہاں نہیں۔ اوئے ہوئے ہوئے۔ بھاویں جند آفتاب ہے جیوݨ منگدی، جی۔ میں ہسڑیا پھڑکیا تاں نہیں، جو سر قلم کرݨ دی کھیچل اچ پوے تھک سرکار دی بانہہ نہیں۔ والسلام۔ آفتاب صاحب، ایک شعر میرے دل تے تیریاں اوندھراں دی، ایہہ ضرور سنانا تسی۔ میرے دل تے تیری نفرت دی لگی آن چھلادر تے ہنج ڈھہہ پئی۔ اوئے ہوئے۔ میرے دل تے تیری نفرت دی لگی آن چھلادر تے ہنج ڈھہہ پئی۔ آفتاب پیار دی تلخی دے ڈٹھے منہ تے دادر تے ہنج ڈھہہ پئی۔ کیا بات ہے آفتاب صاحب۔ اور میرے ساہویں کہیں دیاں زخماں تے سٹی ڈھول ہلادر تے ہنج ڈھہہ پئی۔ رلے سجن دے عید نبھاوݨ دی موئی ہاں اچ سادر تے ہنج ڈھہہ پئی۔ کیا بات ہے آفتاب صاحب، کیا بات ہے۔ جی، ساڈے اج دے مہمان ہن جناب سرفراز احمد آفتاب سیال صاحب، بہت ہی بھرواں کلام ادا کر رہے ہیں، بہت ہی خوبصورت۔ جی، اللہ حافظ۔